نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى. سامعین محترم،
اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے خطبہ جمعہ دا عنوان آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت باپ آپ علیہ السلام نے اپنی اولاد دی تربیت کس طرح فرمائی اور اپنے منن والیاں اس بارے دے اندر کی احکامات ارشاد فرمائے، اس عنوان تے آج انشاءاللہ میں تواڈے سامنے کچھ معروضات اور گزارشات پیش کراں گا۔ اللہ کو دعا ہے اللہ مینوں اور تانوں سارے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت اور آپ علیہ السلام دی سنت دی تابعداری کرن دی توفیق عطا فرمائے۔ آپ علیہ السلام نو اللہ تعالی نے جو اولاد عطا فرمائی، اس اولاد دے اندر 3 بیٹے رب نے آپ علیہ السلام نو عطا کیتے اور 4 بیٹیاں اللہ نے آپ علیہ السلام نو عطا فرمائیاں۔ 6 بچے، 4 بیٹیاں اور 2 بیٹے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں اللہ نے آپ علیہ السلام نو عطا فرمائے، اور 1 بیٹا ابراہیم رضی اللہ تعالی عنہ، اے اللہ نے حضرت ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں آپ نو عطا فرمایا۔ 3 بیٹے بچپن دے اندر ہی اللہ نے واپس لے لے، کوئی چند مہینے دا، کوئی سال سوا سال دا ہو کے اللہ نو پیارا ہو گیا، لیکن 4 بیٹیاں جڑیاں رب نے عطا کیتیاں 4 ہی زندہ رہیاں۔ آپ علیہ السلام نے انہاں دے نکاح کیتے اور 3 بیٹیاں آپ علیہ السلام دی زندگی دے اندر فوت ہو گئیاں۔ آپ نے انہاں دے جنازے پڑھے، انہاں نو خود دفن کیتا، اور 1 بیٹی میرے پیغمبر علیہ السلام دی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، اے نبی علیہ السلام دی وفات تو 6 مہینے بعد اے بھی اللہ نو پیاریاں ہو گئیاں۔ اے ہے نبی علیہ السلام دی حقیقی کل اولاد۔ آپ علیہ السلام نے جڑے نکاح کیتے، جتنیاں بھی بیویاں نال آپ نے نکاح کیتے، انہاں وچوں ایک صرف کنواری سن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، باقی ساریاں بیویاں کچھ متعلقہ کچھ بیوہ جنہاں نال آپ علیہ السلام نے نکاح کیتے، اور کچھ بیویاں ایسیاں نے جیڑیاں اولاد پچھوں نال لے کے آئیاں، بچے پچھلے خامن دے اور نال لے کے میرے پیغمبر علیہ السلام دے نکاح چ آئیاں۔ حضرات، یہ آپ علیہ السلام دی سیرت دا بڑا عظیم پہلو ہے جنوں سمجھن دی اج امت مسلمہ دے جواناں نو اور
امت مسلمہ دی خواتین نو بڑی ضرورت ہے۔ اج اگر کوئی کسی بیوہ نال نکاح کرتا ہے یا متعلقہ نال نکاح کرتا ہے اور او دی اولاد پچھلے خامد وچوں او دے کول ہوئے تے شاید ہی کوئی مرد ایسا ہوئے گا جیڑا اس اولاد نو قبول بھی کرے اور او دی اچھے طریقے نال پرورش اور تربیت بھی کرے، وگرنہ زیادہ تر جو چیز ویکھن نو ملتی ہے مرد حضرات اس شرط تے نکاح کرتے ہیں کہ میں صرف عورت نال نکاح کراں گا او دے بچے نہیں رکھاں گا، اور اگر مرد اس بات تے راضی بھی ہوئے کہ میں اے بچے جیڑی عورت پچھوں لے کے آئے گی او پال لواں گا تے اے دی ماں تے اے دیاں بہناں ہی انہوں ساری لے دے دیاں، لے ہن تو لوکاں دے بچے پالے گا، تو ہن لوکاں دے بالاں تے پیسہ لگائے گا۔ الغرض کے نتیجہ یہ نکلتا ہے کہ اونا بچیاں دی زندگی برباد کر دیتی جاندی ہے جیڑی عورت نال نکاح تے کر لیا جاندہ ہے لیکن او دے بچیاں نو تحفظ نہیں دیتا جاندہ، نتیجتاً او بچے اپنے نانکیاں چ پل دینے، اور اس معاشرے دا المیہ اور ظلم ہے۔ میں اپنی آنکھاں نال ویکھیا کناں نال سنیاں سنائیاں گلاں نہیں کر رہا، مشاہدہ ہے حضرات، جیڑے بچے نانکیاں چ پل دینے نانیاں مر جان اور مامیاں دے رحم و کرم تے آ جاندے نے تے مامیاں 100 وچوں کوئی ایک دو ہوئے گی جنہوں خوف خدا ہوئے گا، وگرنہ 97-98% انہاں بچیاں نو نوکر چاکر بنا کے رکھیا جاندہ ہے، انہاں دی تعلیم و تربیت دا خیال نہیں کیتا جاندہ، اور انہاں کو ہر قسم دی محنت اور انہاں کو ہر قسم دا کم لیا جاندہ ہے، ظلم اور زیادتی انہاں بچیاں تے کیتی جاندی ہے، انہاں دی زندگی برباد کر دیتی جاندی ہے، اور اے دے اندر قصوروار او مرد بھی پورے دا پورا ہے جن نے او دی مانت تے نکاح کر لیا مگر بچیاں نو معاشرے دے رحم و کرم تے چھوڑ دیتا، پورے دا پورا ہے انہاں دی بربادی دے اندر او مرد شریک ہے۔ آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عورتاں نال نکاح کیتا اور پچھوں اپنے بچے نال لے کے آئیاں، میرے پیغمبر علیہ السلام نے انہاں نو باپ جیسی محبت دی تھی، باپ جیسا پیار دیتا، انہاں دی تربیت کی تھی، انہاں دی پرورش کی تھی، انہاں دی اچھی جگہ تے نکاح کی تھے، انہاں نو احسن انداز نال ادب سکھا کے اگلے کر ٹوریا، انہاں نال ظلم نہیں کیتا، انہاں دی حق تلفی نہیں کی تھی، انہاں نو کسے قسم دا نقصان نہیں پہنچن دیتا۔ اے سیرت ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، اور اے نمونہ کنہ واسطے نے؟ میرے تو آنے واسطے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو تو آڈے واسطے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر بہترین نمونہ میں رکھ دیتا ہے۔ کی مانا؟ فرمایا میرے نبی دی زندگی دے ہر پہلو نو پڑھتے آؤ، ویندے آؤ، جی میں میرے پیغمبر علیہ السلام نے اپنی زندگیاں گزاریاں نے، اسی طرح تسی بھی اپنی زندگیاں بسر کرو، تسی بھی اپنی زندگیاں گزارو۔ میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا ہر پہلو اس کائنات دے لوگاں واسطے نمونہ ہے۔ میرے تو
تواڈے واسطے نمونہ ہے۔ اور میں ایک بات دعوے نال کرنا کہ رب نے انساناں دی ہدایت دا سامان پیدا کرنا سی، اسی لئی اللہ نے پیغمبر تے نبی بھی انساناں وچوں بنا کے بھیجیا تاکہ او دی اندر انساناں والے سارے معاملات ہون اور انساناں واسطے اور رہبر تے رہنما بن جائے۔ شادی نکاح کر کے لوکاں نو دسے کہ نکاح کیویں کریدا ہے، فوت کی ہو جائے تے غم دے موقع تے لوکاں نو دسے غم دے اندر کی جناب اپنا کردار ہونا چاہیے، اپنے بچیاں دی نکاح دے موقع تے دسے بیٹیاں دے نکاح کیویں کریدے نے، جنگاں کر کے دسے کہ جہاد کیویں کریدا ہے، تجارتاں کر کے دسے کہ تجارت کیویں کریدی ہے، لین دین کر کے دسے کہ لین دین کیویں کریدا ہے، مظلوم بن کے دسے کہ مظلومیت دی زندگی کیویں گزاری دی ہے، حاکم بن کے دسے کہ حاکم کیویں دا ہونا چاہیے، قاضی تے جج بن کے دسے کہ جج تے قاضی کیویں دا ہونا چاہیے، باپ بن کے دسے کہ باپ کیویں دا ہونا چاہیے، اولاد دی حیثیت نہ دسے کہ اولاد نو ماں پیو نال کیویں دا سلوک کرنا چاہیے، بہناں تے بھراواں دے نال زندگی گزار کے دسے کہ بہناں تے بھراواں دا آپس وچ تعلق کیویں دا ہونا چاہیے، ایک معاشرے دا فرد ہون دے اعتبار نال دسے کہ معاشرے دی زندگی کیویں گزاری دی ہے، الغرض کے جناب میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ہر پہلو اللہ نے کائنات دے لوگاں واسطے نمونہ بنا دیتے ہیں، اور کادے لئی بنایا ہے کہ اسی آپ علیہ السلام نو ویکھیے آپ نے اس معاملے دے اندر کیویں دا کردار ادا کیتا ہے، اسی بھی اس طرح دا کردار ادا کریے، اس طرح دی سنت ہے اسی طرح عمل کر کے اپنی زندگی گزاریے۔ آؤ ہن میں دسنا چاہنا کہ آپ علیہ الصلوۃ والسلام نے ایک باپ ہون دی حیثیت نال زندگی کیویں بسر کیتی ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بیٹے تے بچپن دے اندر ہی فوت ہو گئے نے، پر اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں چار نے، چارے زندہ نے اور چارے جوان ہو رہی نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے گھر دے اندر انہاں بچیاں نے بچپن بھی گزاریا ہے، اللہ دے نبی دے گھر دے اندر انہاں بچیاں نے جوانی بھی گزاری ہے، جوانی دے عالم دے اندر اللہ دے نبی نے انہاں بچیاں دے نکاح کیتے نے، اپنے گھراں دے اندر چلیاں گئیاں نے، اپنے خاندان نال بھی زندگی گزاری ہے، پھر 3 بچیاں میرے پیغمبر دی زندگی دے اندر فوت ہو گئیاں نے۔ اور اے پہلو جڑا میں پیش کرن لگا بڑی توجہ نال سماعت فرمانا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا جڑا دور ہے اس دور دے بھی تے کوئی فیشن ہون گے، اس دور دے بھی تے کوئی جناب سارے معاملات ہون گے جیڑیاں عورتاں کردیاں ہون گیاں، اس دور دے بھی تے فیشن ہون گے نا، پر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تربیت اپنی بیٹیاں دی کی ہو جائی ہے۔ اللہ دے نبی دی کوئی بیٹی کدی کسی نے بے پرد نہیں دیکھی، اے میرے پیغمبر علیہ السلام دی تربیت ہے۔ رب دے پیغمبر دی کوئی بیٹی کدی کسی نے جناب ادھے لباس دے اندر نہیں دیکھی، اے اللہ دے نبی علیہ السلام دی تربیت ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی کوئی بیٹی کسی غیر محرم دے نال اختلاط دی صورت وچ کدی کسی نے نہیں دیکھی، اے میرے پیغمبر علیہ السلام دی تربیت ہے۔ حتیٰ کہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں بیٹیاں دیاں ضرورتاں بھی ساریاں پوریاں کیتیاں نے، اللہ دے نبی نے انہاں دا خیال بھی رکھیا ہے، لباس بھی انہاں نو مہیا کیتا ہے، کھانا بھی انہاں نو اچھا مہیا کیتا ہے، تربیتاں بھی انہاں دیاں کیتیاں نے۔ اور او بیٹیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں انہاں دی زندگی دے وچوں اگر نظر آندی ہے تے سیرت محمد رسول اللہ دی نظر آندی ہے۔
صلی اللہ علیہ وسلم میں تو بھی اگے بات لے جاواں بیٹا تے میرے پیغمبر دا بچیا کوئی نہیں بچپن جی فوت ہو گئے نے پر اللہ دے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں جوان نے کدی کوئی بیٹی بے نماز نظر نہیں آندی میرے پیغمبر علیہ السلام دی نبی پاک آپ بھی نمازاں پڑھتے نے آپ دیاں بیویاں بھی نمازاں پڑھ دیاں نے میرے پیغمبر دیاں بیٹیاں بھی نمازاں پڑھ دیاں نے میرے نبی دی کوئی اولاد بے نماز نہیں حضرات میرے رب نے حکم دیتا سی نا اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اے حکم نبی علیہ السلام واسطے صرف نہیں بلکہ نبی دے جتنے بھی پیروکار نے انہاں سارے واسطے اے حکم ہے 16ویں پارے سورۃ طٰہٰ دے اندر آخری رکوع لکھے ہے اللہ فرماندے نے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا نَحْنُ نَرْزُقُكَ وَالْعَاقِبَةُ لِلتَّقْوَىٰ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا آپ بھی نماز دی پابندی کرو اپنے اہل و عیال نو بھی نماز دا حکم دیو اپنی بیویاں نو بھی نماز دا حکم دیو اپنے بیٹے بیٹیاں نو بھی نماز دا حکم دیو اور میرے پیغمبر علیہ السلام دے اس مشن دے اندر میرے نبی دیاں بیویاں جناب برابر دیاں شریک نے اور میرے نبی نال پورا تعاون کر رہی نے کیونکہ مرد نے تے حکم دینا اگوں اس لائن اوپر چلانا تے ماں دا کام ہوندا ہے باپ نے تے راہ دسنی ہوندی ہے او دی تربیت کرنا اگوں ماں دا کام ہوندا ہے میرے پیغمبر نے اپنے اہل و عیال نو نماز دا حکم دیتا اما جی خدیجہ نے بھی بچیاں نو نماز پڑھا کے وکھوائی ہے اللہ دے نبی دی بیوی نے میرے پیغمبر علیہ السلام نال پورا تعاون کیتا ہے اولاد دی تربیت دے اندر میرے نبی دیاں 4 بیٹیاں کوئی دنیا دا مائی دا لال ثابت نہیں کر سکتا کہ میرے نبی دی کسے بیٹی نے کدی نماز نہ پڑھی ہوئے میرے نبی دی کوئی بیٹی بے نماز ہوئے میرے پیغمبر دی کوئی بیوی بے نماز ہوئے اللہ دے پیغمبر علیہ السلام نے تربیت اس انداز وچ فرمائی ہے اپنیاں بیٹیاں نو اللہ دے پیغمبر نے اس انداز وچ تعلیم دیتی ہے کہ اور رب دیاں بھی بندیاں نے نماز بھی پڑھدیاں نے شرک تو بھی بچدیاں نے بے حیائی تو بھی بچدیاں نے بے پردگی تو بھی بچدیاں نے اور اللہ دے نبی علیہ السلام دے ہر حکم دی تعمیل کردیاں نے اے تربیت کی دی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بحثیت باپ آج ساڈے باپ ایتھے کی ہو جائے پائے جاندے نے ساڈے معاشرے دے اندر اولاد نال اچھا مینوں دسو کوئی بندہ یہ کہہ سکتا ہے کہ میرے پیغمبر نو اپنیاں بیٹیاں نال محبت نہیں سی ایتھے اگر کوئی بندہ اپنی اولاد دی تربیت واسطے انہاں دے اوپر تھوڑی جی سختی کرے نا انہاں نو کسے چیز دا پابند کرے کہ تسا یہ کام کرنا ہے ضرور کرنا ہے اور انہاں نو روکے ٹوکے تے آلیو دوالیو ایڈی سختی چنگی نہیں ہوندی ایڈا جبر چنگا نہیں ہوندا ایڈی سختی نہیں کرنی چاہیے اولاد نال پیار کرنا چاہیے اور مینوں دسو میرے نبی نے اپنی اولاد نال پیار نہیں کیتا میرے پیغمبر تے اولاد دی اولاد نال اتنا پیار کرتے ہیں تے اپنی اولاد نال کتنا کو کرتے ہوں گے ایک دفعہ نبی علیہ السلام بیٹھے نے تے میرے پیغمبر دی گود دی اندر اما جی فاطمہ دا بیٹا حضرت حسن یا حسین رضی اللہ تعالیٰ عنہما وچوں کوئی ایک بیٹھا ہے
تے میرے پیغمبر انہوں چوم دے جا رہے ہیں، انہوں بوسے دیم دے جا رہے ہیں۔ میرے پیغمبر علیہ السلام او دے نال پیار دا اظہار کر دے جا رہے ہیں، کدی انہوں سینے دے نال لگا دینے، کدی میرے پیغمبر انہوں چوم دینے، کدی میرے نبی کسے طرح لاڈ بے کر دینے۔ ایک صحابی کول بیٹھے آندا محبوب جی میرے اینے بچے نے، میں تے کدی انہاں نوں نیڑے نہیں آن دیتا تے تسی اس بچے دا اتنا پیار کری ہوندے ہو۔ نبی پاک فرماندے نے اے بچیاں نال شفقت تے محبت اللہ دی رحمت دی دلیل ہے، تے جے تینوں رب نے رحمت نہیں دیتی تے میں محمد کی کر سکنا صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر اپنی اولاد نال بڑی محبت کر دے، پر آپ نے محبت وچ اولاد دی تربیت جو فرق نہیں آن دیتا۔ بحثیت باپ میرے نبی نے دسیا حقیقی محبت اولاد دی ہوئی ہے جیڑی محبت تیری اولاد نو جہنم تو بچا لے، تے جے تیری محبت تیری اولاد نو جہنم دا بالن بنا چھڑے، لاڈا جی نو وگاڑ کے جہنم دا ایندھن بنا چھڑے، تو اولاد نال پیار کیتا کہ اولاد نال دشمنی کیتی؟ ساڈے ایتھے اولاد نال محبت نہیں کیتی جاندی، اولاد نو پوچھیا جاندا ہے۔ جیڑی گل اولاد آکھے ناجائز آکھے جائز آکھے غلط آکھے صحیح آکھے، والدین دا اے جی فرض ہے جی اولاد دی ہر گل منن، بھاویں او آکھے میں خوہ چھال مارنی آکھن دی ٹھیک ہے اسی تینوں جناب آپ خوہ چھال مروانے ہاں، چل تیرے نال چلنے ہاں۔ میرے پیغمبر علیہ السلام نے اولاد نال محبت ضرور کی ہے، پر انہاں دی تربیت دا پورا اہتمام فرمایا۔ محبت دی گل دساں، حضرت زینب کہو رضی اللہ تعالی عنہ، میرے نبی دی پہلی بیٹی، بڑی بیٹی، بیٹیاں وچوں پہلی بیٹی، بڑی بیٹی، اللہ دے پیغمبر علیہ السلام دی فوت ہو گئیاں تے آپ نے جنہ عورتاں نوں غسل واسطے حکم دیتا نا، آپ فرماندے نے انج انج کر کے غسل دے آجے۔ نبی پاک نے ساری جانچ دسی، فرمایا غسل دے لو تے جدو غسل دے لو گیاں کفن پان دی واری آئے گی تے مینوں آواز ماریا جے جی اللہ دے رسول، تے نبی علیہ السلام نو آواز ماری۔ میرے پیغمبر علیہ السلام دے اہل و عیال دیاں انہاں عورتاں نے محبوب جی اساں تہاڈی بیٹی زینب نو غسل دے دتا ہے، تے میرے نبی نے اپنی چادر لا کے اپنا ازار بند لا کے تے میرے پیغمبر علیہ السلام نے انہاں نو دتا، فرمایا اے چادر کفن دے اندر جسم دے نال چپکا دیا جے۔ میرے پیغمبر علیہ السلام اپنی بیٹی نال محبت دا اظہار کر رہے ہیں، حالانکہ کفن تے اور چادراں دا بھی پایا جا سکتا سی، کفن واسطے اور چادراں بھی موجود سن، پر میرے نبی محبت دا اظہار کر رہے ہیں۔ اپنی چادر میرے نبی نے انہاں نو دتی، فرمایا اینوں جسم دے نال چپکا دے، وہ اے میری چادر ہے، میری بیٹی دے جسم دے نال چپک جائے گی، اللہ دی برکت نال اینوں اگلیاں قبر دیاں تے حشر دیاں ساریاں منزلاں چ اپنی عذاب کولوں محفوظ فرما لوے گا۔ کیا میرے نبی نو اپنی اولاد نال محبت نہیں سی؟ بڑی محبت سی میرے نبی نو۔ کنی کو محبت ہے؟ اللہ دے پیغمبر بدر دے میدان جا رہے ہیں تے میرے نبی دی رقیہ بیمار نے، کہو رضی اللہ تعالی عنہ، اور میرے پیغمبر علیہ السلام دے داماد حضرت عثمان حضرت رقیہ دے خاوند، کہو رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک فرماندے نے عثمان تینوں اساں نال نہیں کھڑنا۔ اللہ دے نبی میں کیوں نہیں نال جانا؟ فرمایا تیری بیوی تے میری بیٹی بیمار ہے، بیٹی میری ہے بیوی تیری ہے، وہ بیمار ہے، جے تو چلا جائے گا اس بیمار دیاں بیمار پرسیاں کون کرے گا، او دا خیال کون رکھے گا؟ اے عثمان تو اپنی بیوی دے کول رو، او دا خیال کر، میں محمد جس حال وچ بھی ہوواں گا تینوں اپنے نال برابر دا شریک رکھاں گا۔
میرے پیغمبر علیہ السلام کنی محبت اپنی اولاد نال کر رہے ہیں. اپنے داماد نو فرمایا میں جا رہا بدر دے میدان وچ لیکن تو ایتھے ہی رہو, میں جس سال وچ بھی ہویا میں تینوں برابر دا شریک رکھاں گا. نبی علیہ السلام چلے گئے, اللہ نے فتح عطا فرما دیتی ہے. آپ علیہ السلام واپس تشریف لے آئے تے رب دے پیغمبر علیہ السلام نو جدوں مدینے چ داخل ہوئے لوگ استقبال واسطے موجود نے. انہاں استقبالیاں دے اندر حضرت عثمان نظر نہیں آ رہے. میرے پیغمبر علیہ السلام چارے لوکاں نو نظر مار دے نے لیکن استقبالیاں دے اندر حضرت عثمان نہیں دکھائی دے رہے. تے کسے صحابی نے سوچ لیا سمجھ لیا اللہ دے نبی عثمان نو لب دینے پہ اگے بڑے سونے کنوں پہ تلاش کرتے ہو. فرمایا میرا عثمان نہیں آیا استقبال کرنے والیاں دے اندر. سونیا تہاڈی بیٹی رقیہ فوت ہو گئی ہے, عثمان تے دے دفن کفن دے انتظامات مصروف نے اس واسطے تہاڈے استقبال وچ نہیں آئے. اللہ دے پیغمبر علیہ السلام نو فتح دی خوشی بڑی ہے پر میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے. آپ فرماتے نے دلونی علی قبرہا, مینوں رقیہ دی قبر تے لے چلو. اللہ دے پیغمبر علیہ السلام نو حضرت رقیہ دی قبر تے لے کے گئے. میرے پیغمبر علیہ السلام نے قبر تے کھڑے ہو کے دعاواں کیتیاں. میرے پیغمبر علیہ السلام نے قبر تے کھڑے ہو کے جنازہ ادا کیتا, دعاواں استغفار دیاں کیتیاں. اتنی محبت ہے میرے پیغمبر علیہ السلام نو اپنی اولاد نال اپنی بیٹیاں نال, پر اس محبت دے باوجود اللہ دے نبی نے کبھی تربیت وچ فرق نہیں آن دتا. آپ بیٹی دا بیٹا ہے حضرت حسن کہو رضی اللہ تعالی. میرے پیغمبر علیہ السلام دے نال نے حضرت حسن راہ وچوں یا مسجد وچوں کسے جگہ تو ایک کھجور مل گئی. حضرت حسن چھوٹی جی عمر ہے, چھوٹے بچے نے تے کھجور بچیاں دا کم تانوں پتہ ہی ہے, کھان والی شے کدھر دسے تے پھڑ کے منہ چ پا لینا. بچے نوں تے نہیں پتا اے میری ہے یا نہیں, میرے لیے صحیح ہے یا غلط ہے, میرے واسطے جائز ہے کہ ناجائز ہے. اونا کھجور پکڑی تے پکڑ کے منہ چ پا لئی تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ویندے نے پہ نظر پہ گئی. ہن مینوں دسو حضرت حسن حسین نال میرے نبی نو کنا کو پیار ہے. آ محرم آندا ہے نا تے مولوی تانوں اینا کچھ سناندے نے کہ تسی نکو نک ہو جاندے ہو. حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہ دی محبت اور پیار اور فضائل اور مناقب اور شان تسی سنتے رہندے ہو, سارا سال سنتے رہندے ہو. سنتے ہو نا, سنیا جے نا کہ نبی علیہ السلام نو حضرت حسن حسین نال کنی کو محبت ہے. آپ نے فرمایا ہما ریحان یا من الدنیا, فرمایا اے دنیا دے اندر میرے دوویں پھول نے, اے دوویں میرے کی نے, کنے فرمایا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے نبی انہوں نے ممبر تے نال لے کے چڑھ دے, ممبر تے بٹھا کے میرے نبی ایدھر اٹھاؤ, اے جمعہ پڑھنا ہے سونا ہے بے وقوف انسان. ہاں جی میرے پیغمبر علیہ السلام ممبر تے نال بٹھا کے جمعہ پڑھا دے. میرے پیغمبر نے دیکھیا حسن حسین مسجد جا رہے ہیں, ڈگ دے ڈھنڈے آ رہے ہیں. اللہ دے نبی نے آگے ود کے جمعہ چھڑ کے انہوں نے پکڑیا لے آ کے اپنے کول بٹھایا. اینی محبت اینا پیار حضرت حسن حسین. فرمایا دوویں جنتی سردار نے, جنت دے اندر جنتیاں دے سردار ہوں گے جنتی جوانا دے. اے سارا کچھ تساں سنے ہیں, میں صرف ایک اشارہ کرنا چاہنا. اینی محبت اینا پیار حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہما میرے پیغمبر علیہ السلام. لیکن جدوں گل آئی نا تربیت دی, میرے نبی نے لحاظ نہیں کیتا, محبت نو آڑے لے آ کے میرے نبی نے حرام نہیں کھان دیتا اپنی اولاد نو. ویکھیا کھجور حسن نے منہ چ پا لئی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کخ کخ, یہ عربی دا لفظ ہے
یہ مانا باہر کٹ دے تے ناری انگلی ماری منہ چ تے انگلی نارے آتے نے پہ تے نارے انگلی مار کے کھجور منہ چو باہر کر دی تھی تے ناری آپ فرماتے نے اے حسن رضی اللہ تعالی عنہ پترا ایک کھجور صدقے دی ہو سکتی ہے ایتھے جو پئی ہے ہو سکتا ہے صدقے دی کھجوروں میں تے اللہ نے محمد تے آل محمد تے صدقہ حرام کر چھڑے اللہ نے محمد تے آل محمد تے صدقہ پتر اے نہیں کھانی ممکن ہے ایک کھجور صدقے دی ہوئے میرے پیغمبر نے اپنی اولاد نال محبت دی انتہا کر دیتی ہے پر تربیت دے اندر آ کے میرے نبی نے کسی قسم دا کمپرومائز نہیں کیتا بچپن میں جی اپنے نواسے نو تربیت دے دیتی کہ جیڑی چیز ساڈے لئی حرام ہے انہوں ہاتھ بھی نہیں لگانا اے ہے میرا پیغمبر ایک باپ دی حیثیت نال آوے حکیمیں میرے نبی تربیت فرما رہے ہیں اے تے گل میں سنا رہے ہیں حقیقی اولاد دی حقیقی بیٹیاں تے بیٹیاں دی میں تینوں گل سناواں میرے پیغمبر دی اس اولاد دی جیڑیاں بیویاں پچھوں لے کے آئیاں نے جے کسے دے گھر وچ بیوی بچے پچھوں لے ہی آوے نا تے میں دسیا 100 وچوں کوئی 2 ہی ہون گے جیڑے اس اولاد دی تربیت صحیح کرتے ہون گے وگرنہ اولاداں رولی جاندیاں نے سنو جے ذرا میرے پیغمبر دی تربیت کی ہو گئی ہے حضرت ام سلمہ کہو رضی اللہ تعالی عنہا اے پچھوں اولاد لے کے آئیاں نے انہاں دے ایک بیٹے دا نام عمر ہے عمر بن سلمہ اے پچھوں لے کے آئیاں نے سلمہ دا پتر ہے تے میرے پیغمبر دی تربیت فرما رہے ہیں اللہ دے نبی دی پرورش کر رہے ہیں اللہ دے نبی دے گھر وچ اے پل رہے ہیں میرے پیغمبر دا خیال رکھ رہے ہیں تے اللہ دے پیغمبر علیہ السلام جتن حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر وچ اوندے نا اس گھر وچ واری ہوندی تے میرے پیغمبر اس بچے نو نال بٹھا کے کھانا کھلاندے میرے نبی اونوں نال بٹھا کے بولو تے حضرت عمر بن سلمہ بھی بے نماز نہیں سن میرے نبی دا نہ کوئی حقیقی بیٹا بیٹی نہ کوئی پچھلا اولاد کوئی بھی بے نماز نہیں تربیت ہے محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم باپ ہون دی حیثیت حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے پیغمبر علیہ السلام دے نال بیٹھ کے میں کھانا کھا رہا بچے نے تے بچیاں دی عادت دا پتہ جے نا پرات پئی ہوے اوتھے ہاتھ مار اوتھے مار اوتھے مار اوتھے مار اے جی نا بچے بچے ہی ہوندے نے تے اے تھال پیا میرے پیغمبر علیہ السلام دے سامنے تے اے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بچے نے کدی اوتھوں لقمہ لیندے نے کدی اوتھوں لیندے نے تے میرے پیغمبر علیہ السلام نے ہاتھوں نہ دا پکڑ لیا تے آپ فرماندے نے یا غلام او میرے پترا او بچیا سن کل بیمینہ کا وکل مما یلیکا وکل بسم اللہ الفاظ دیس دے کے پیچھے ہو گئے نے نبی علیہ السلام نے فرمایا او پترا سن اللہ دا نام لے کے کھا سچے ہاتھ نال کھا تے اپنے اگوں کھا میرے نبی نے کی کیتی ہے بولو تربیت ایک باپ ہوندی حیثیت نال تربیت فرمائی ہے جناب محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم بیٹیاں دی تربیت کی تھی بیٹیاں دی تربیت کی تھی محبت بھی کمال دی کی تھی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا مینوں یہ دسو نبی علیہ السلام نو حضرت فاطمہ نال کنی کو محبت سی حضرت علی دے بارے پتہ لگا کہ علی کسے ہور عورت نال بھی نکاح کرنا چاہتے ہیں تے میرے پیغمبر علیہ السلام منبر تے کھڑے ہو گئے آپ فرماندے نے او سن لو لوگو فاطمہ تو بضعۃ منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے
فمن آزاہا فقد آزانی، جن نے فاطمہ نو تکلیف دیتی انہیں میں محمد نو تکلیف دیتی صلی اللہ علیہ وسلم۔ گل دا پتہ لگا میرے نبی دے خاندان نے حضرت علی نو آکھیا علی تو کیوں فاطمہ نو اجازہ دینا چاہنے، کیوں تو دے تے سوکن لے ہونا چاہنے؟ حضرات اینی محبت میرے پیغمبر نو حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرمایا جن نے فاطمہ نو اجازہ دیتی انہیں میں محمد نو اجازہ دیتی، جن نے فاطمہ نو تکلیف دیتی انہیں میں محمد نو تکلیف دیتی، جن نے فاطمہ نو ناراض کیتا انہیں میں محمد نو ناراض کیتا۔ اتنی محبت دے باوجود کوئی بندہ ثابت کرے کہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے کدی کوئی خلاف شریعت کام کیتا ہوئے؟ محبت کیتی ہے پر تربیت پوری نہ کیتی ہے۔ نہ کدی کسے نے اما جی فاطمہ نو باہر گلی بازار وچ ننگے منہ ویکھیا، بلکہ مشہور گل ہے کہ اما جی فاطمہ نے فرمایا میں فوت ہو جاں تے میرا جنازہ رات نو اٹھانا تاکہ ہنیرے وچ کسے غیر محرم دی نظر بھی میرے جنازے دے نہ ہوئے۔ اے تربیت کدی ہے؟ باپ دی جدا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے اللہ دے نبی سارے سارے واسطے کی نے؟ بولو نمونہ، محبت بھی کرو پر تربیت بھی کرو۔ اور یہ تربیت کیوں ضروری ہے؟ سن لو صحیح بخاری دی روایت، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے الا وکلکم راع وکلکم مسئول عن رعیتہ، فرمایا خبردار تہاڈے بھی جو ہر بندہ راعی ہے، نگہبان ہے، نگران ہے، وکلکم مسئول عن رعیتہ، تے ہر ایک کلو دی رعایت دے متعلق سوال کیتا جانا ہے۔ یعنی ہر بندے دی رعایت، ہر بندہ اپنی رعایت دا نگہبان تے نگران ہے، ہر بندے کو دی رعایت دے بارے سوال ہونا کل قیامت والے دن۔ تے نبی پاک نے پھر وضاحت فرمایا الرجل راع علی اہل بیتہ، فرمایا اس خامد نو مرد نو اللہ نے راعی بنایا اے دے اہل بیت اوپر۔ اہل بیت کون نے؟ اے دی بیوی اوپر، اے دے بچیاں اوپر، اے دیاں بچیاں اوپر اللہ نے اینو نگہبان تے نگران بنایا ہے۔ وَهُوَ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، کل قیامت دا دن ہوئے گا اللہ دے کولو دی رعایت دے بارے سوال کرن گے۔ سوال کی کرنے؟ رب نے پوچھنا ہے دس میں جنہ دا تینوں نگہبان تے نگران بنایا سی انہاں نو کیڑی راہ تے چلا کے آئے ہیں، انہاں دیاں تربیتاں کیڑے راہ ول کیتیاں نہیں، انہاں دی رہنمائی کیڑی راہ ول کیتی آ، انہاں نو حلال تے حرام دی تمیز سکھائی کہ نہیں سکھائی، انہاں نو جائز تے ناجائز دا مسئلہ دسیا کہ نہیں، انہاں نو دین دیاں گلاں سمجھائیاں کہ نہیں۔ فرمایا ہر مرد اپنے اہل بیت اوپر راعی ہے، ہر مرد کو لو کل قیامت میں دی رعایت بارے رب نے سوال کرنا ہے۔ اور فرمایا صرف مرد ہی نہیں والمرأۃ راعیۃ، فرمایا اللہ نے عورت نو بھی نگہبان بنایا ہے، رب نے عورت نو بھی نگران بنایا ہے۔ محبوب جی عورت نو کادا نگہبان بنایا ہے، عورت نو کادا نگران بنایا ہے۔ فرمایا عورت نو اے دے خامن دے گھر اوپر اور اے دی اولاد اوپر اللہ نے نگہبان بنایا ہے۔ اینو عورت دا حق دے ذمہ داری ہے وے غیر جدو مرد گھر وچ موجود نہ ہوئے کسے نو اپنے گھر وچ داخلے دی اجازت نہ دے وے، اپنے بستر تے کسے ہور غیر مرد نو نہ بیٹھن دے وے، اپنے گھر وچ کسے غیر مرد نو نہ آن دے وے، خامن دی اجازت تو بغیر اپنے گھروں نکل کے سڑکاں بازاراں دے اندر نہ پھردی رہے، خامن دی اجازت تو بغیر اپنے گھر وچ کسے نو داخل نہ ہون دے وے۔ اور جیڑی اولاد ہے اس اولاد دی تربیت کرے، اس اولاد دیاں نگرانیاں کرے،
ہے فرمایا وَهِيَ مَسْئُولَةٌ عَنْ رَعِيَّتِهَا قیامت دا دن ہونا ہے اللہ نے اس عورت کو بھی یہ رعایا دا سوال کرنا ہے دس میں تیری گود نو بچیاں دی پہلی درسگاہ بنایا ایتھوں انہاں نے حیا یا بے حیائی سیکھنی سی ایتھوں انہاں نے ایمان یا کفر سیکھنا سی ایتھوں انہاں نے غلطیاں صحیح دا سبق لینا سی دس میں تیری گود نو اولاد دی پہلی درسگاہ بنایا تو اس درسگاہ وچوں انہاں نو اللہ دے او دے رسول دی راہ بکھائی یا کہ بے حیا اور بے غیرت انہاں نو بنایا رب نے مرد نو بھی سوال کرنا تے عورت نو بھی ایک کنے فرمایا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھنا رب نے جواب دینا ایسا تساں سارے میرے نبی بحیثیت باپ کیا کمال دی تربیت فرمائی اپنے بچیاں دی بیویاں جیڑے پچھوں لے کے آئیاں نے انہاں دی میرے نبی کمال دی تربیت فرما رہے ہیں محبت تربیت وچ آڑے نہیں آئی اولاد دا پیار تربیت وچ آڑے نہیں آیا ایک باری میرے نبی سفر تو واپس آنا سی تے اماں جی فاطمہ تو زہرا اچھی آپ کو ذرا رضی اللہ تعالیٰ عنہ ایک پاسے محبت ویکھو کنی ہے کہ میرے نبی فرماندے نے جنہیں فاطمہ نو تکلیف دیتی انہیں میں محمد نو میرے نبی دے گھر وچ اماں جی فاطمہ ہوندیاں میرے نبی اگاں ود کے استقبال کرتے سنیا جے نا ایک اللہ وہاں ساریاں سنیاں نے ماشاءاللہ میں صرف اشارہ کر کے تو گل سمجھانا چاہتا میرے نبی اماں جی فاطمہ دے پیشانی تے بوسا دیندے اپنے نال اپنی مسند تے اماں جی فاطمہ نو بٹھاندے اینا پیار اینی محبت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نال پر تربیت دی گل آئی تے سن میرے نبی نے سفر تو آنا سی تے اماں جی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا میرے نبی جی تو سفر تو آندے تے پہلا میرے پیغمبر علیہ السلام اپنے مسجد جاندے مسجد تو رکعت پڑھ دے پھر آپ اتنے چٹ بیندے مسلمان ہوندے آپ نال میل ملاقات کر دے حالات دا پتہ لیندے پھر میرے نبی اپنی بیٹی دے کر جاندے اتنے لیک سلیک حال چال پوچھ کے پھر میرے نبی اپنے گھر واپس تشریف لے آندے اے اللہ دے نبی دی عادت مبارک ہے تے اماں جی فاطمہ نو جدوں خبر ملی کہ اللہ دے نبی واپس آ رہے ہیں تے بیٹی سی نا چاہ چڑھیا تے اللہ دے نبی دے استقبال واسطے پیسے کوئی تھوڑے بہتے جوڑے سن تے نواں پردہ مغوا کے لٹکایا تے کوئی زیور زور جیڑا کوئی تھوڑا بہتا ہے سی او گل وچ گانی جی ایک مالا جی سی او گل وچ پا لئی تے تیار ہو گئیاں کہ میرا والد محترم آ رہے ہیں میں انہاں دا استقبال کرنا ہے تے جدوں میرے پیغمبر علیہ السلام تشریف لے آئے ذرا دھیان کرنا تے اللہ دے نبی علیہ السلام نے آ کے السلام علیکم آکھیا جواب ملیا وعلیکم السلام پردہ میرے نبی تھوڑا جہا ہٹا کے اگاں ہوئے تے جدوں ویکھیا کہ میری بیٹی دے گھر وچ دنیا آ گئی ہے پردہ نواں لٹک گیا ہے خوبصورت گل وچ مالا پہ گئی ہے زیورات پہ لینے میری بیٹی نے تے میرے پیغمبر نو اے گل چنگی نہ لگی اے گل چنگی نہ لگی تے میرے نبی اتھوں ہی واپس آ گئے حالانکہ عادت نہیں سی عادت کی سی اندر جا کے بہنا حال چال پوچھنا عطا پتہ لینا چٹ بہ کے پھر آنا پر میرے نبی بوئے واپس آ گئے تے بیٹی بھی تے میرے نبی دی سی نا صلی اللہ علیہ وسلم سمجھ گئی کہ ابا جی نو کوئی گل چنگی نہیں لگی تے سوچیا کام تے آئی میں نواں کیتا باقی تے سارا کچھ پرانا ہی ہے پردہ لٹکایا ہے میں جناب سو کوئی تھوڑا جا زیور جڑا ہے اے میں پہنے ہیں کہ یہی گل اللہ دے نبی نو میرے والد نو چنگی نہیں لگی تے فٹافٹ زیور اتاریا تے اپنے غلام نو دے کے فرمان لگیاں جا میرے والد محترم کو ابا جی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں نے کہنا تو آڈی بیٹی فاطمہ نے
اے بھیجیا اینو ویچ کے اللہ دی راہ وچ لگا چھڑا. اے تربیت جیڑی باپ ہوندی وصیت نال میرے نبی محمد رسول اللہ نے کی صلی اللہ علیہ وسلم. کیوں جی محبت دی کو کمی ایسی اماں جی فاطمہ نے، پر جیڑی گل میرے نبی نو پسند نہیں آئی منہ آکھی بھی نہیں. اینو آندے نے تربیت. اللہ سانو بھی اپنی اولاداں دی جدی تربیت کرن دی توفیق عطا فرمائے. حضرات اس موضوع نو اگر اور بھی بیان کیتا جائے بڑے سارے ایسے واقعات نے کہ میرے پیغمبر علیہ السلام نے اولاد دی تربیت دے بارے کی حکم دیتا ہے، لیکن وقت اجازت نہیں دیتا. میں صرف ایک آیت پڑھ کے بات اپنی ختم کرنا. اللہ نے قرآن وچ بھی آکھیا ہے، مینوں تانوں حکم دیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. فرمایا ایمان والیو اللہ کی حکم ہے، فرمایا کو انفسکم واہلیکم نارا، اپنے آپ نو بھی جہنم دی اگ تو بچاؤ تے اپنے اہل و عیال نو بھی جہنم دی اگ تو بچاؤ. یہ کنے حکم دیتا ہے؟ اللہ نے. کتھے؟ قرآن میں 28واں پارہ سورہ تحریم. حکم دیتا ہے رب نے آپ بھی جہنم تو بچاؤ، اپنے اہل و عیال نو بھی بچاؤ. کیویں بچانا ہے اہل و عیال نو؟ اوے انہاں دی تربیت کر کے بچانا ہے نا، انہاں نو سیدھی راہ تے لا کے ہی بچانا ہے نا، انہاں نو کتاب و سنت دی تعلیم دے کے ہی بچانا ہے نا، انہاں نو غلط کماں تو بچا کے ہی بچانا ہے نا. یہ ذمہ داری کی دی ہے؟ ماں باپ دی ہے. اور انہاں کولو قیامت والے دن ذمہ داری دا سوال ہونا ہے. اللہ مینوں تانوں نبی علیہ السلام دی سنت دے مطابق اپنی اولاداں دی تربیت صحیح معنی کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اے کچھ اعلانات نے. ناصر محمود اے بھائی اتھے شہر رہندے نے بکر گلے دے اندر بیمار نے. اللہ کو دعا کرو اللہ انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اور اس تو علاوہ کئی حضرات بیمار نے، کئی خواتین بیمار نے، بچیاں بیمار نے، بڑھے بزرگ ماما باپ بیمار نے، بہنا بھائی بیمار نے. دعا کرو اللہ جنہ جنہ واسطے ساڈے ذہن دل دے اندر خیال موجود ہے، جنہ دعاواں واسطے آکھیا اور جنہ نہیں آکھیا،
عرشاں والیا سارے اپنی رحمت صحت عطا فرما۔ اللہ جتھے جتھے کوئی بیمار ہے، بچیاں بچے بڈھے جوان مرد و خواتین، اللہ سب نو اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ قبولیت دا وقت ہے اللہ، میں اس موقع تے اس جگہ تے تیرے حضور التجا کرنا کہ سارے تمام بیماراں نو اپنی رحمت دے نال روحانی جسمانی مرضاں تو شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ جڑے فوت ہو گئے نے، اے ساڈے ایک بچہ ساڈے کول پڑھدا سی ارسل، او دے دادا جی فوت ہو گئے نے، ڈاکٹر مدر صاحب دے والد۔ اے تو انگل دے اندر ایک خاتون ساڈے کول اتھے جمعہ پڑھن واسطے آندیاں سن، او سوموار والے دن اتوار نو فوت ہو گئیاں، سوموار نو انہاں دا جنازہ ترونکل میں خود پڑھا کے آیا، انہاں واسطے دعا کرو۔ ساڈی او جمعے دی نمازی سی، او خاتون دنیا تو چلی گئی۔ اللہ انہاں تو علاوہ اے ساڈے سامنے پائی عبدالرزاق، او دی بیوی فوت ہو گئی ہے، اللہ تعالیٰ کو دعا کرو اللہ انہاں دی بھی مغفرت فرمائے۔ ساڈے نمازی سن ملک جوید صاحب، اتھے بیٹھ کے جمعہ پڑھتے سن، او کچھ دیر تو مہینے دو دن تو بیمار سن، وہ بھی اس ہفتے فوت ہو گئے نے، انہاں واسطے بھی دعا کرو۔ اور بھی جیڑا جیڑا وفات پا گیا ہے سب واسطے دعا کرو، اللہ سب دی مغفرت فرما۔ ربا سارے انو اپنی جنت وچ اعلیٰ مقام عطا فرما۔ اللہ جننے بھی فوت شدگان ایمان والے دنیا تو جا چکے ہیں، اللہ کروٹ کروٹ سب نو اپنی جنت وچ اعلیٰ مقام نصیب فرما۔ یا اللہ اسی جنی دیر زندہ ہاں اسلام تے زندہ رکھی، جدوں بھی موت دے میں ایمان والی عطا فرما۔ یا اللہ سانو اساں بھی مرنا ہے، ربا موت ایمان والی عطا فرمائے، چنگی موت تے میرے ربا، کہ ساری قبر بھی ٹھنڈی ہوئے تے ساڑیاں اگلیاں مندلاں بھی آسان ہون، اس طرح دی موت عطا فرمائے۔ ربا جنی دیر زندگی اسلام والی زندگی عطا فرمائے، ساڑے بیماراں صحت دے دے، جڑے پریشان انہاں دیاں پریشانیاں دور فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، بے اولاداں نو نیک اولاد نصیب فرما۔ اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں دیاں اولاداں نو نیک بنا، اللہ انہاں دیاں اولاداں نو کتاب و سنت دا پیروکار بنا، جنہاں نو نہیں دتیاں ربا اپنی رحمت نیک صالح اولاد تندرست اولاد عطا فرما۔ اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما، اللہ ساڑے حال دے رحم فرما، اللہ ساڑیاں التجاواں دعاواں قبول فرما، مظلوم مسلمانہ دی مدد فرما، فلسطینیہ دی مدد فرما، کفر تے اہل کفر نو نیست و نابود فرما، اسلام تے مسلمانہ نو غلبہ عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ایک اعلان ہے 18 دسمبر 2023 بروز سوموار منانیہ مسجد دے اندر جڑا ماہانہ پروگرام ہوتا ہے، وہ جس دفعہ شیخ الحدیث استاد العلماء شیخ عبدالوحید ساجد صاحب ساڈے بھی استاد نے تشریف لے آ رہے ہیں، یہ درس ارشاد فرمان گے، احباب جڑے جانا چاہو تشریف لے جانا۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک